السلام علیکم۔ سید عبد المجید ندیم چینل میں آپ سب دوستوں کو خوش آمدید۔ آئیے ہم سنتے ہیں حضرت علامہ سید عبد المجید ندیم شاہ صاحب کو۔ اقبال نے سوالی انداز دیتا اسے چیز۔ اقبال آنکھ گئے کہ پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون، پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون، اور کون دریاؤں کی موجوں سے اٹھاتا ہے سحاب بدل، کون لایا کھینچ کر پچھم سے بادے سازگار، خاک یہ کس کی ہے کس کا ہے یہ نور آفتاب، اور کس نے بھر دی موتیوں سے خوشہ گندم کی جیب، کس نے بھر دی موتیوں سے خوشہ گندم کی جیب، موسموں کو کس نے سکھلائی ہے خوئے انقلاب، سردیاں اپنے جلوے دکھا کے جا رہی نے، پھر گرمیاں آ جان گیاں، وہ پسینے وہا کے چلیاں جان گیاں، پھر سردیاں آ جان، کہدے حکم نال ہو رہے؟ رب نے انسانوں دنیا چ بھیجا، تو پہلے اپنے نعمتوں دی یاد دہانی کرائی۔ اے ابن آدم، تیرے واسطے زمین نو بچھونا بناواں گا، آسمان دے دامن وچ، آسمان دے دامن وچ ایسے چراغ جلا دیاں گا، ایسے بلب روشن کر دیاں گا جڑے قیامت تک فیوز نہیں ہون گے، قیامت تک نہیں بجھن گے، تاکہ سورج اپنی ڈیوٹی پوری کر کے جب دوجی دنیا وچ چلیا جائے تے تیری دنیا اندھیریاں وچ گم نہ ہو جائے، گھٹا ٹوپ اندھیرا دیکھ کے میرا بندہ گھبرا نہ جائے، آسمان دے دامن وچ ستاریاں دی محفل آباد کر چھوڑی تاکہ تو دیکھیں تے تیری نظر دا استقبال ستاریاں دی جھل مل کرے۔ اللہ اکبر۔ پروردگار عالم نے فرمایا ستاریاں نو روشنی دیاں گا تیرے واسطے، چاند دا دامن چاندنی نال بھر دیاں گا تیرے واسطے، سورج نو کرنا عطا کراں گا تیرے واسطے، پھل مہکن گے تیرے واسطے، پرندے مختلف بولیاں وچ چہکن گے تیرے واسطے، سبزے لہکن گے تیرے واسطے، آسمان تے بدلاں دے قافلے رواں دواں رہن گے، تاکہ جتے تیری زمیناں خشک ہو جان میں بدلاں دا سینہ چیر کے چھلنی کر کے انہاں وچوں بوند بوند ٹپکا کے تیری مردہ زمیناں نو زندگی دا پیغام دے دیاں۔ رب العالمین نے فرمایا وَلَكُمْ فِيهَا جَمَالٌ حِينَ تُرِيحُونَ وَحِينَ تَسْرَحُونَ وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ إِلَى بَلَدٍ لَّمْ تَكُونُوا بَالِغِيهِ إِلَّا بِشِقِّ الْأَنفُسِ إِنَّ رَبَّكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ وَالْخَيْلَ وَالْبِغَالَ وَالْحَمِيرَ لِتَرْكَبُوهَا وَزِينَةً وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ۔ پروردگار عالم نے فرمایا جانور پیدا کراں گا تیرے واسطے، کچھ تیرا بوجھ اٹھا سن، کچھ تینوں اپنا گوشت مہیا کر سن تیری غذا واسطے، کچھ ساری زندگی تیرے پنجرے چ قید تنہائی وچ گزار دے سن تیرے ذوق دی تسکین واسطے۔ رب العالمین نے فرمایا وَإِنَّ رَبَّكَ لَرَءُوفٌ رَحِيمٌ،
یہ میرا کرم ہوئے گا کہ تو میرا بنے یا نہ بنے، لیکن میری مخلوق تیری بغاوت نہیں کرے گی، وہ بہرحال تیری اطاعت کرن گے، وہ بہرحال تیری غلامی کرن گے، تو میرا بنے یا نہ بنے، لیکن میری مخلوق تیری باغی نہیں ہوئے گی۔ جنہیں کبھی ساری زندگی نماز نہیں پڑھی، وہ بھی اونٹ نو پکڑ کے جا رہے تھے، اونٹ اطاعت دے جذبے نال سر جھکا کے وہ دے پیچھے چل رہے، ورنہ انصاف کا تقاضا سی نا، جڑا رب دا نہ بنے، رب دی مخلوق او دی نہ بنے، کیوں کروڑ پکا والے ہو؟ انصاف کا تقاضا تو یہی سی نا، تو تے اس نوکر نو برداشت نہیں کردا نا جڑا تیری غلامی نہ کرے، جڑا تیرا آکھیا نہ منے، تو انہوں روٹی دین واسطے بھی تیار نہیں، پر یہ دا ظرف ہے، یہ دا ظرف ہے کہ تو میرا بنے نہ بنے، لیکن میری مخلوق تیری بغاوت نہیں کرے گی۔ دوسرے مقام تے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ میرے پہچان واسطے، مینوں سمجھن واسطے، میری واقفیت واسطے، میرے عرفان واسطے لمبیاں چوڑیاں لائبریریاں چھاڑن دی ضرورت نہیں، کتب خانے چھاڑن دی ضرورت نہیں۔ دودھ دا گلاس پین تو ایک لمحہ پہلے ذرا سوچیا کر کے کتھوں آیا ہے، کس نے بھیجے، تے میں سمجھ آ جان۔ کبھی سوچیے تیری مجھ دی رنگت کالی، او دا گوبر بدبودار، او دا خون سرخ، لیکن کبھی سوچیے کہ تیرے گلاس وچ آن والے دودھ وچ کھیر وچ او کیڑی ذات ہے جڑی مجھ دی سیاہی نو بھی شامل نہیں ہون دیندی، خون دی سرخی نو بھی شامل نہیں ہون دیندی، گوبر دی بدبو نو بھی شامل نہیں ہون دیندی۔ اے تینے منفی چیزاں نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیا نہراں جاری کرن والا کون؟ بولو جی، آواز نہیں کر سکتا۔ سیاہ مجھ تے سرخ خون تے بدبودار گوبر وچوں خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیا نہراں جاری کرن والا کون؟ اللہ نا، اللہ ہی۔ خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیا نہراں جاری کرن والا کون؟ اللہ ہی۔ جب اللہ ہی احسان کرن والا ہے تے پھر تقسیم بھی اسے دے نا تے ہونا چاہیے نا۔ یہ تے نمک حرامی ہوئی کہ کرم او کرے تقسیم غیراں دے نا تے ہوئے، یہ تے نمک حرامی ہوئی نا۔ تے پھر ہن میں نمک حراماں نو کیویں دساں کہ نمک حلالی کیڑی شے دا نا ہے؟ رب العالمین نے فرمایا ان لکم فی الانعام لعبرۃ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اور قرآن دستک دے رہے تیرے دل و دماغ سے، کھڑکا رہے تیرے دل دا دروازہ، دستک نا کھڑکا رہے۔ وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ۔ ذرا اپنی ذات وچ غور کرنا، وہ سمجھ آ جائے گا،
وہ کون ہے جس نے تیرے ایک گوشت دے ٹکڑے نو بینائی دے دیتی، ایک گوشت دے ٹکڑے نو گویائی دے دیتی، ایک گوشت دے ٹکڑے نو شنوائی دے دیتی؟ وہ کون ہے جس نے ہاتھاں نو پکڑن دی طاقت دیتی، پیراں نو چلن دی طاقت دیتی، دماغ نو سوچن دی طاقت دیتی؟ اور فرمایا ساریاں نعمتاں عطا کر کے پھر تیری عبرت واسطے تے شکر واسطے کچھ منظر بھی تینوں دکھا دیاں گا، تینوں اکھاں دا نور عطا کر کے کچھ اندھے بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو سکے۔ تینوں زبان، نطق و بیان تے فصاحت و بلاغت دیاں بلندیاں دے کے کچھ گونگے بھی تیری سوسائٹی وچ پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو۔ تینوں ہتھاں پیراں دی سلامتی عطا کر کے کچھ لولے لنگڑے بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تیرے تکبر دا علاج ہو سکے۔ تینوں عقل و خرد دیاں بلندیاں دے کے کچھ فاطر العقل تے پاگل بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو سکے۔ تینوں دولت دے کے تونگری عطا کر کے، خوشحالی عطا کر کے، تیریاں گونیاں گلے نال بھر کے، تیریاں تجوریاں سکیاں نال بھر کے، تیرے در تے کبھی کبھی کوئی سوالی بھی بھیج دیاں گا، تاکہ انہوں دیکھ کے تیرے غرور دا علاج ہو سکے، تاکہ تنوں پتہ چل سکے کہ اے منظر بھی ہے۔ مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير۔ تے انساناں دے سب تو وڈے محسن نے فرمایا، رحمت للعالمین نے فرمایا صلی اللہ علیہ وسلم، اللہ نے جنوں اکھاں دتیاں نے انہوں آکھو، انہوں آکھو غیراں دی عزت نو غلط نگاہ نال نہ تکیا کر، کتے وہ اندھا نہ بنا دے، کسی دی بیٹی نو غلط نگاہ نال نہ دیکھیا کر، مت تیری بیٹی بھی تکی جائے، کسی دی بہن نو غلط نگاہ نال نہ تکیا کر، کسی تیری بہن بھی تکی جائے۔ آمنہ دلال نے فرمایا رب العالمین نے جنوں قوت سامع عطا کیتی ہے انہوں آکھو گانے نہ سنیا کر، طوائفاں دیاں آوازاں نہ سنیا کر، غلط مسموعات کو گریز کریا کر، کسی او بہرا نہ بنا دے۔ اب تعالیٰ دے محبوب نے فرمایا جنہوں اللہ نے دولت تے تونگری عطا کیتی ہے انہوں آکھو اپنی تونگری تے دولت تے تکبر نہ کریا کر، کبھی کبھی غریباں دے کم بھی آ جایا کر، کتے وہ تونگر تو در در دا گداگر نہ بنا دے۔ یہ سارے ونڈارے وہ دے اپنے نے، کسے نو انہیں غریب کر کے آزمایا، کسے نو امیر کر کے آزمایا۔ تقریر تو ہوئے گی رات نو، اج ہون ذرا میٹھیاں میٹھیاں گلاں ہوں تے ساریاں گلاں قرآنی ہوں، تہاڈا کی خیال ہے؟ اج ساریاں گلاں قرآنی ہوں، یہ ہوں صرف اپنا مقدر ہے، دیکھیے بھی قرآن کے دی حمایت وچ بول دو۔ میرے عزیز دوستو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہوں تھی آخو بھی تھی تو شاہ صاحب آخیا بھی قرآنی گلا ہو، تو سرکار دو عالم نے فرمایا پھر ادھر کیوں جا رہے ہو؟ یہ حدیث جیڑی ہے نا قرآن ہے، ایمان کیڑی شے ہوندی ہے؟ ساڈا ایمان ایک ہی شے ہوندی، حدیث قرآن ہی دی شرح ہے۔ اب تھی سمجھو کہ نہیں؟ قرآن اجمال ہے، حدیث اس کی شرح ہے۔ قرآن سورج ہے، حدیث اس کی روشنی ہے، یہ تو لازم و ملزوم ہے نا۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا
اب تعالی نے جنہوں اولاد دیتی ہے انہوں آکھو اپنی اولاد دی جوانی تے تکبر نہ کریا کر، کتے وہ سب دے جوانی چ جنازے نہ اٹھا چھوڑے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم اٹھا سکتا، چٹکی میں ہو جاتا ہے سب کچھ۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ نے علم عطا کیتا، عالم نو آکھو اپنے علم تے غرور نہ کریا کر، کتے علم نو ذریعہ ضلالت نہ بنا دے، ذریعہ ارتداد نہ بنا دے۔ بڑے بڑے علم والے مارے گئے تکبر وچ، وہ بڑے بڑے علم والے تکبر وچ مارے گئے، جڑے سمجھتے ہیں کہ اس آسمان دے تھلے تے زمین دے اوتے ساڈے دیاں کوئی نہیں، یہو جے مارے نے کہ انہاں تے خدا دی بھی لعنت، فرشتیاں دی بھی لعنت، ساری کائنات لعنت بھیج دیے انہاں تے جنہاں نے علم تے تکبر کر کے ارتداد دے گڑھے والے رستہ اختیار کیتا۔ ہاں رب العالمین نے فرمایا ساریاں نعمتاں عطا کر کے میں تانوں دنیا وچ بھیجاں گا، اور اے ابن آدم دنیا وچ بھیج کے بھی تینوں کلا نہیں چھوڑ دیاں گا، بلکہ قدم قدم تے میری رحمت تیری نگران ہوے گی، میرا لطف و کرم تیرا پاسبان ہوے گا۔ تو مینوں بھول جاتے پر میں تینوں نہ بھول سکاں۔ ساری دنیا دے رشتے، ساری دنیا دے تعلقات تیرے اتنا قریب نہیں ہون گے جتنا میرا پیار تیرے قریب ہوئے گا۔ رب العالمین نے فرمایا میرا محبوب اذا سالک عبادی عنی، جد میرے بندے تیرے کول میرا پتہ پوچھن، میرا ایڈریس پوچھن، تے انہاں نوں دس کہ انی قریب، میں تے تہاڈے قریب وسنا۔ ربا کتنا قریب ہے تو، وڈیریاں دے ٹھکانے تے بڑے دور ہوندے نے، تو سب تو بڑا ہے، پتہ نہیں تیری رہائش کتنی دور ہوے گی۔ رب العالمین نے فرمایا او آدم خور وڈیرے ہوندے نے جڑے غریباں تو دور رہندے، میں تے پروردگار نحن اقرب الیہ من حبل الورید، میں تے تہاڈی رگے حیات تو بھی زیادہ قریب ہاں، تہاڈے پیو دی پدری محبت تو بھی زیادہ قریب ہاں، بھائیاں دے جذبہ اخوت تو بھی زیادہ قریب ہاں، ماں دی مامتا تو بھی زیادہ قریب ہاں، اولاد دی جوانی تو بھی زیادہ قریب ہاں۔ ادعونی استجب لکم، مینوں پکاریا کرو نا، مینوں پکاریا کرو، میری رحمت ہر وقت تہاڈی انتظار کر دیے۔ خدا بندہ کس منہ نال تیرا نام لئیے، پلے تے ایک بھی خوبی نہیں، دامن وچ تے ایک بھی نیکی نہیں، پوری زندگی تیری نافرمانیاں وچ گزار بیٹھے ہاں، ہن کس منہ نال تیرا نام لئیے۔ رب العالمین نے فرمایا یہو تے دروازہ ہے، یہو تے دروازہ ہے جسے آن والے نو تانا نہیں دتا جاندا کہ کل تک کیا کردا رہے ہیں، اج کس منہ نال مینوں یاد کر لے۔ باقی جتھے جاؤ گے شرمندہ ہو کے تانے ملن گے، پر اتنے آن والے نو تانا نہیں ملتا۔ رب العالمین نے فرمایا ساری دنیا دیا کوتاہیاں جمع کر کے لے آؤ نا، ساری زندگی دیا خطاواں جمع کر کے لے آؤ، پر آؤ تے سچ پوچھو کسے کول تیرے شاگرد کتنے نے، پوچھو کسے کول تیرے بھائی کتنے نے، پوچھو کسے کول تیرا حلقہ احباب کتنا ہے۔ ہر سوال کا جواب ہستے مسکراندے آئے گا، لیکن جب کسی جوان کو پوچھو تیرے پیو کتنے نے،
اتنا بکے پہ ہوئے سی فرنٹیئر والا گولی نال جواب دیتا کہ باپ کتنا ہے یہ بھی کوئی سوال ہے تم ہم سے باپ کے پوچھتا ہے ہاں؟ وہ گولی نال جواب دیتا اب وچ تینوں شریک برداشت نہیں رب وچ اونوں شریک برداشت قرآن کو پوچھو انبیاء کتنے میٹھیاں میٹھیاں گلاں ہستے مسکراندے چلیے میٹھیاں میٹھیاں گلاں کریے نا آج قرآن کو پوچھو انبیاء کتنے رسول کتنے صلحاء کتنے اولیاء کتنے صدیقین و شہداء کتنے قرآن ہسدا مسکراندہ جواب دیندا جاتی پوچھو قرآن کو متھا جھکاون واسطے کتنے ہر جگہ تے موجود کتنے جنوں تنہائیاں چ دل دا دکھڑا سنائی ہو کتنے ہاں مشکلاں وچ کم آن والے تے بیڑی پار اتارن والے کتنے قرآن گرج کے بول سی دنیا وچ تیرے پیو دی سوا اب بھی کوئی نہیں اس کلے دے سوا رب بھی کوئی نہیں جسمانی حلالیاں دا پیو بھی اکو عقیدے دے حلالیاں دا مسجود بھی اکو جنہاں دا خون صحیح ہے انہاں دا پیو بھی اکو ہونا چاہیے تے جنہاں دا عقیدہ صحیح ہے جنہاں دا ایمان صحیح ہے انہاں دا مسجود موجود معبود ہر جگہ موجود مشکل کشا بھی اکو ہو کوئی گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ابھی آپ حضرت علامہ سید عبد المجید ندیم شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ کو سماعت فرما رہے تھے۔ آپ سب دوستوں سے گزارش ہے کہ آپ ہمارے اس چینل کے ساتھ اسی طرح جڑے رہیں اور حضرت شاہ صاحب کے بیانات کو آگے بھی شیئر کرتے رہیں۔ آپ سب دوستوں کا بہت شکریہ۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان پائندہ باد۔